نبی پاک مسجد نبی وچ بیٹھے نے، صحابی سامنے بیٹھے نے، نبی پاک نے فرمایا صحابہ جی آقا، فرمایا ویکھنا چاہتے ہو بھی اللہ تواڈے تے راضی ہے کہ ناراض ہے؟ گوندا لا لیو مہربانی، ویکھنا چاہتے ہو کہ اللہ تواڈے تے راضی ہے کہ ناراض ہے؟ صحابہ نے ہاتھ جوڑے عرض کی تھی حضور ویکھنا چاہتے ہیں، کیوں نہیں ویکھنا چاہتے؟ فرمایا اپنے گھراں نوں چلے جاؤ۔ حضور گھر کی ہے؟ فرمایا گھر ہی تے ہوے۔ مہربانی جناب، اج منڈے پیو نو گالاں کڈ کے آندے نے ابا تو کیتا کی ہے ساڈے واسطے، اج سلطانی دسن لگائی کہ نے تیرے واسطے کیتا کی ہے۔ بابا جملے سماعت فرمایا دے، جدوں میرے نبی نے فرمایا نا ویکھنا چاہتے ہو رب راضی ہے کہ ناراض ہے، رب راضی ہے کہ ناراض ہے، ایتھے جملے سنیا جی بابا جی۔ جدوں میرے نبی نے فرمایا صحابہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا اپنے گھراں نوں چلے جاؤ تے جا کے ابے دا چہرہ ویکھو، جے ابا راضی ہے سمجھی عرشاں والا خدا بھی راضی ہے۔ اسے واسطے بابا جی اللہ دا قرآن اعلان فرما رہے آئے، اللہ دا قرآن فرما رہے آئے رب ارحمہما کما ربیانی صغیرا۔ گوندا لا لیو جملے سنے آ رہے، فرمایا ماں واسطے دعا کرے آ رہے، فرمایا باپ واسطے دعا کرے آ رہے۔ مدینے والی سرکار نے فرمایا ہے جدے تے ابا راضی ہیں او دے تے عرشاں والا خدا راضی ہے۔ سنیو، جدے تے باپ راضی ہیں او دے تے رب راضی ہیں، جدے تے ابا راضی ہیں او دے تے مصطفیٰ راضی ہیں۔ آؤ بابا جملے سماعت کرے آ رہے، کدی باپ نو گالی نہ دے آ رہے، کدی باپ نو جھڑک نہ مارے آ رہے، کدی باپ دے سامنے اچھی نہ بولے آ رہے، کدی بیوی دے آکھے لگ کے باپ دا دل نہ دکھایا آ رہے۔ ہے باپ روے اللہ دا عرش ہل جاندا آ رہے، ہے باپ روے مدینے والا ناراض ہو جاندا آ رہے۔ ایسے واسطے میاں صاحب دینے ہے باپ مرے تے سر ننگا ہوئے۔ جی گوندا لا لیو جنہیں پیو بیٹھے ہوئے ہو، جڑے پتر بیٹھے ہوئے ہو، اج سلطانی دے جملے لکھ کے لے جایا رے۔ قادری صاحب باپ مرے ہے گوندا لا لیو باپ مرے سر ننگا ہوئے، ہاتھا ویر مرے کنڈ خالی ہے باپ مرے۔ بابا جی باپ مرے سر ننگا ہوئے، ہاتھا ویر مرے کنڈ خالی ہے ماما باجے سجنا ماما باج۔ ادھر جی ادھر توجہ کرو، ہے ماما باجے محمد بخشا تھے کون کرے رکھوالی۔ اج کوٹھے ارائیاں والے آئے نے، اج دوسرے پنڈاں تو چل کے آئے، کدی باپ نو تانا نہ مارے آ رہے، کدی باپ نو گالی نہ دے آ رہے، کدی باپ نو چھڑک نہ مارے آ رہے۔ انہیں ساری زندگی تواڈے پیچھے گزاری ہوئی ہے۔ ایک گوندل تو صبح سائیکل چلا کے اس خیال کوڑ دے لاری اٹے تے جاندا رہا ہے، اللہ دی قسم اٹھا کے آندا رہے، ایدیاں ہڈیاں ٹوٹ گئیاں نے، ایدیاں رگاں کمزور ہو گئیاں نے۔ انہیں پترہ نو چھڑ کے نہیں گیا، انہیں اولاد نو چھڑ کے نہیں گیا۔ میرے نبی نے فرمایا غلاموں باپ نو راضی کر لے آ رہے، اپوں نو راضی کر لے آ رہے۔ حج گوندا لا لیو پتر جوان ہو جاوے، افضل قادری صاحب پیو دے سامنے کھلو جاندا ہے، آندا ابا کیتا کیا، ابا بنایا کیا، ابا ویکھ میرے چاچے دے پتر امیر ہو گئے نے، ابا تو مکان نہیں بنا سکیا، ابا تو حویلی نہیں بنا سکیا۔ میں کہا چلنا نہ ہونا، پاگل نہ بننا، ہے باپ نو غصے پہ آئیو نہ ہوئے، انہیں تے کسر کوئی نہیں چھڑی، انہیں اللہ دی قسم اٹھا کے آندہ رہے۔ اے ساری زندگی محنتاں کردے رہندے نے، ساری زندگی اٹاں ڈوندے رہندے نے، اے مستریاں پیچھے مزدوریاں کر جاندے نے۔ اللہ دی قسم گوندا لا لیو جملے ضائع نہ کرے آ رہے۔ میرے نبی نے فرمایا صحابہ جدے تے پیو راضی ہو رہے، جدے تے چٹی داڑھی
داڑھی والا راضی ہو جائے جدے تے باپ راضی ہو جائے سمجھ لے آجے او دے تے میرا خدا راضی ہو گیا ہے ہج بیوی آندی ہے تیرا ابا چنگا نہیں گوند لا لیا پتر آکڑدا ہے آندا ابا میری بیوی نال گل نہ کری ابا میرے بچیاں نال گل نہ کری اے میں کیا لان دیا ہج بیوی تے آکھے لگ گئے ہج پیو دیاں زباناں تے پابندیاں پیا لانا ہے ہج باپ بولدا ہے تینوں غصہ لگدا ہے ہج باپ گل کرے تینوں ناراضگی ہوندی ہے چلیا نا جدوں تو پہلی واری اما آکھیا سی جدوں تو پہلی واری باپ آکھیا سی گوند لا لیو پیو نے مرونڈے ونڈے سن اے باپ نے مٹھیاں ونڈیاں سن انہیں آکھیا میرا پتر بولیا ہے میرے پتر نے گل کیتی جے آؤ گوندل دی جامعہ مسجد وچ بہن والےو مسجد آمینہ وچ بہن والےو تھوڑیاں اکھاں دے اتھرو آ جانے نے میرے نبی نے فرمایا نا جویں تیرا باپ آکھے انج مننا ہی جویں تیرا ابو آکھے انج کرنا ہی جتھے تیرا باپ کھڑا کرے اوتھے کھڑا ہو جائیں جتھے تیرا باپ بٹھاوے اوتھے بیٹھ جائیں کملی والیا یہ کی ہے فرمایا تو باپ دی گل منی جائیں مینوں کعبے والے رب دی قسم تو باپ دی منی جائیں جے ابا تیرے تے راضی ہو گیا سمجھ لمی زہرا دا بابا بھی تیرے تے راضی ہو جائے جی بابا جملے سنے آ رہے ایک گل اندروں سن جایا رہے کدی بیویاں دے پیچھے لگ گئے کدی باپ دا بیڑا چھڑ کے نہ جایا رہے کدی ماں دی گلی چھڑ کے نہ جایا رہے کدی باپ دی حویلی چھڑ کے نہ جایا رہے افضل قادری صاحب اللہ دی قسم ہے میرا دل روندا ہے سیال کوٹ چلے جایا رہے کدی یتیم نو پوچھیا جے پیو کی ہوندا ہے کدی یتیم نو پوچھیا جے باپ کی ہوندا ہے 12 سال 13 سال عمر ہوندی ہے بابا جی برتن دھوندا ہوندا رہے کسے دے سامنے چاہ دا کپ رکھدا ہے کسے دے سامنے کھانا رکھدا رہے انہوں ہوٹل والے بھی گالیاں دیندے نے بابا اللہ تیرے آنسو قبول کر لوے جملے ضائع نہ کر جایا رہے انہوں سارے گالیاں دیندے نے انہوں سارے جھڑکاں مار دینے قادری صاحب میں یتیم نو کول بلایا ہے میں کیا شہزادیا کم تو جاندا کیوں نہیں ہنہ دیاں گالاں کھا کے بھی سہ جانا میں ہنہ دیاں چپیڑاں کھا کے بھی سہ جانا میں ہندہ مولوی صاحب جنہ دے پیو مری جاندے نے ہنہ نو گالیاں زمانہ دیندہ ہے جنہ دے باپ مر جاندے نے شالا مرن نہ باپ کسے دے اللہ دی قسم یتیمہ دیاں عیداں مک جاندیاں رہے یتیمہ دیاں شبراتاں مک جاندیاں رہے یتیمہ دے رشتہ داریاں مک جاندیاں رہے شالا مرن نہ باپ کسے دے حیران لیا کدی یتیم نہ پوچھ لیا رہے جنہیں پچھلی عید جتی پائی ہے اوہ جتی انہیں وڈی عید پا لئی ہے اج پیو ہوندا تے نال گوندل بازار لے کے جاندا اج باپ ہوندا تے نال کپڑیاں دی دکان تے لے جاندا ہندا پترو میرے ہوندیاں نہ رویا رے وے شہزادیو پیو دی ہوندیاں نہ تڑفیا رے اے پیو تہاڈا مزدور ہے تہاڈیاں جتیاں بھی لے کے آواں گا بابا جی تہاڈے کپڑے بھی لے کے آواں گا ساری زندگی ایک جتی پا کے اے پتراں دے باٹا سروس دے بوٹ لے کے آندا ہے ہندا ابو جی مینوں باٹا دی جتی چاہیدی ہے باپ آندا ٹھیک ہے میں باٹا دی لے کے آواں گا ابو جی مینوں کپڑے چنگے برینڈ دے پانے نے فرمایا پترو پا لیا رہے جے میں مر گیا پھر کسے پوچھنا کوئی نہیں پھر کسے سینے لانا کوئی نہیں پھر کسے دکھ ونڈنا کوئی نہیں شالا مرن نہ باپ کسے دے قادری صاحب منو ایمانداری نہ دسیا رہے باپ زندہ ہوئے تے پتر شیار ہوندے نے بھائی باپ زندہ ہوئے تے پتر بہادر ہوندے نے انہاں نوں پتہ ہی ہوندا وے میرا ابو میرے ویڑے موجود ہے میرے بچیاں دی رکھوالی کرے گا میری بیوی دی رکھوالی کرے گا اے پتر برونے ملک چلے جان انہاں نوں فکراں نہیں ہوندیاں میرے ویڑے باپ دا سایہ موجود ہے گوندا لا لیو اللہ دی قسم جملے سن جایا رے کدی باپ نو ویڑیوں نہ کڈیا رے کدی باپ نو تھپڑ نہ ماریا رے کدی باپ دی اکھاں وچ آنسو نہ آن دیا رے اللہ دی قسم جملے سن جایا رے شالا مرن نہ باپ کسے دے
ہوئے لوگی یتیم سمجھ لیندے نے ہے پیو مر جائے چاچے مخ موڑ لیندے نے گوندل والیو جملے سنیا نے جوں ہی باپ دی میت اٹھ دیئے چاچے آندے نے گھروں باہر نکل جایا رے یہ زمینہ ساڑیاں نے یہ حویلی ساڑی ہے یہ جائیداد ساڑی ہے یتیم سڑکاں تے آ جاندے نے آندے نے ربا سونیا اج پیو یوندا چاچے تکے نہ مار دے اج باپ زندہ یوندا سانو تائے چپیڑا نہ مار دے اج گھروں پہ دخل نہ کر دے وہی شالا مرن نبا پکی سے دے تے نہان نمانیاں دیاں سنیو یار شالا مرن نباب کسے دے اوے گوندلا لیا اج دیاں دکھی ہو گئیاں نے اج پیو دا ویڑا چھڑ کے ڈر گئیاں نے ہندیاں نے بابلا تیرے نال ساڑے پہ کے وس دے نے ابو جی جدوں یوندے ساں بڑے چاہ کر دے سو پہلا ہی پیو گوشت لیا کے رکھ دیندا ہے اپنے پترانو آندا وے تواڈی بہن نے آنا جے اج میری بیٹی نے آنا جے اج چاہ کرے آج پردیسن نے آنا جے اے پیو لکھاں چاہ کر دے رے قادری صاحب تواڈیاں بھی بیٹیاں نے میریاں بھی بیٹیاں نے مینوں ایمانداری نہ دس جایا رے اے پیو دے ویڑے دیاں ہوندیاں نے اللہ دی قسم ہے انہاں دے دل روح راضی ہوندی شالا مرن نہ باپ کسے دے اے لوگوں شالا مرن نبا پکس دے تے نہان نمانیاں دیاں اے گوندل لیا جے کدی یتیم لبے سینے لا لیں جے کدی پیو مریا بچہ لبے انہوں سینے لا لیں انہوں یتیم سمجھ کے پیار کر لیا رے انہوں یتیم سمجھ کے سینے لا لیا رے اے یتیمان پیار کریے میرا نبی راضی ہوندا رے یتیمان سینے لائیے میرا نبی راضی ہوندا رے شالا مرن نباب کسے دے اللہ دی قسم بابا اللہ یہاں سو قبول کر لے شالا مرن نباب کسے دے تے نہان نمانیاں دیاں ہے جس دی دا باپ نہ کوئی اس کی دنیا تو لینا افضل صاحب اللہ دی قسم جملے سن جایا رے ہے دی پریشان ہوئے اپنے باپ نو فون کر لیندی ہے ہاندی ہے وے بابلا میرے ویڑے آڑا بابلا تیری شہزادی رول گئی آ وے بابلا جنوں کدی گسے نہیں سائیں ہویا جنوں کدی تھپڑ نہیں سیا ماریا جنوں کدی گالی نہیں سیا دیتی وے بابلا تیری تینوں مارا پیاں پیندیاں نے آج تیری بیٹی سوریاں دے ویڑے رول گئی آ آج کھانا کدی ملدا تے کدی نہیں ملدا اللہ دی قسم ہے پیو جوندے ہی مک جاندے نے اے باپ جوندے ہی ختم ہو جاندے نے آؤ بابا جملے سن جایا رے میرے نبی دا فرمان سن جایا رے فرمایا یتیم دے سر تے ہاتھ رکھے آرے حجی یتیمانو ویڑیوں کڑ چھڑ دے ہو حجی یتیمانو گالیاں دین دے ہو آندہ جا تیرا پیو مر گیا ایتھے تیرا کیے ایتھے تیرا حصہ کوئی نہیں ایتھے تیری وراثت کوئی نہیں حجی یتیمانو تھپڑ مار گئے حجی یتیمانو دکے مار کے ویڑیوں کر دے ہو میاں محمد بخش دی قلم اٹھی ہے رومی کشمیر کر بے آئے کہ میاں صاحب آندے نے صدا نہ باگی ہے بل بل بولے سنو گوندل آلیو پوری دنیا ویڈیو ویکھ رہی وجدان ساؤنڈ دے سسٹم دے تھروں سعودیہ تک آواز آ رہی ہیں یورپ تک آواز آ رہی ہیں اج سلطانی گوندل آیا جے اج گوندل والیاں میں ہاتھ بن کے پیغام دے چلاں صدا نہ باگی اے بل بل بولے اے محفل سجان لیا صدا نہ باگی اے بل بل بولے تے صدا نہ باغ بہاراں اج ٹریکٹر ٹرالیاں لے گئے اج اپے نو چھڑ دیندے ہو
अज जमीना ना लवा के हजे अब्बे नू खाना भी नहीं देंदे हजे अब्बे नू चाह दी प्याली दू तरसाना में हने अब्बा ने मैनू हिस्सा दे छड़िया है ओए पियोमां दे अंगूठे लवाण आलियो ओए पियोमां दियां हवेलियां ते काबज़ आउण आलियो है पियोमां दी जायदाद दे वारस बनण आलियो ये सदा तेरे कोल नहीं रहने ये हवेलियां विक जानियां ने ये ट्रैक्टर ट्रालियां विक जानियां ने ये तेरियां दुकानां विक जानियां ने सदा ना बागी है बुल बुल बोले एनु समझियो समझियो सदा ना बागी है बुल बुल बोले ते सदा ना बाग बहारा जी बाबा जुमले सुनी सदा ना बागी है बुल बुल बोले ते सदा ना बाग बहारा सदा ना मापे हुसैन जवानी ते सदा ना सोहबत यारा।